5 منٹ وچ صرف۔ بھائی ندیم نے مینوں آکھیا سی، تقریر سناؤ نہ سناؤ، ایہہ واقعہ ضرور سنایا جے۔ بڑا مشہور و معروف واقعہ، تہاڈے موبائلاں چ ضرور ہووے گا۔ بے شمار مرتبہ میں اپنی زندگی چ سنا چکیا۔ حضرت دحیہ کلبی دا واقعہ سن لو۔ امام دارمی رحمۃ اللہ علیہ نے سنن دارمی چ حدیث پاک لکھی، پہلے صفحے تے پہلی حدیث پاک۔ امام دارمی نے نام نہیں لکھیا، علماء نام لکھ کے بیان فرماندے نیں، میں علماء نوں سند جان کے واقعہ بیان کر رہیا ہاں۔ کملی والے آقا علیہ السلام اک دن گلی چ جا رہے تے سامنے سوہنا جیہا نوجوان، ایڈا سوہنا کہ میرے نبی نوں سوہنا لگا۔ تے کڈا کو سوہنا ہووے گا اوہ جیہڑا حسین دے نانے نوں سوہنا لگا ہووے گا۔ میرے آقا علیہ الصلوٰۃ والسلام اوہنوں ویکھیا نا، ایڈا سوہنا کہ شیخ محقق فرماندے نیں کہ اوہدے علاقے تے قبیلے دیاں عورتاں دروازیاں پچھے چھپ کے اوہدے رستے اڈیکدیاں سن، کدوں گزرے تے اوہدا چہرہ ویکھ لئیے۔ ایڈا سوہنا کہ جبریل نوں اللہ نے اس دن آواز مار کے فرمایا کہ اج توں بعد وحی لے کے جدوں میرے یار کول جاویں تے شکل دحیہ دی لے کے جاویں۔ یا اللہ کیوں؟ اللہ نے فرمایا، میرے یار نوں سوہنا لگدا اے تے سانوں تے اوہی سوہنا لگدا جیہڑا ساڈے یار نوں سوہنا لگدا اے۔ فیر جبریل امین نے دحیہ کلبی دی شکل لے کے میرے نبی کول آؤنا۔ رات نوں حضور نے سجدے چ دعا کیتی تے عرض کیتی، یا اللہ، ایڈا سوہنا بنایا تے دوزخ دا بالن بنان لئی بنایا، اوہنوں دوزخ چ ساڑن لئی بنایا؟ اوہنوں محمد دی غلامی دے، میں اوہنوں کھچ کے جنت دا وارث بنا دیواں۔ محمد جو رو کر دعا مانگتے ہیں، خدا سے خدا جانے کیا مانگتے ہیں۔ کبھی بیٹھ کر التجا کر رہے ہیں، کبھی ہاتھ اونچے اٹھا مانگتے ہیں۔ اور اعلیٰ حضرت نے فرمایا، اجابت کا سہرا، عنایت کا جوڑا، دلہن بن کے نکلی دعائے محمد۔ میرے نبی دی دعا ادھی رات ویلے کیتی، سدھی جا کے دحیہ کلبی دے کلیجے چ لگی تے دحیہ سویرے اٹھ کے میرے نبی دے قدماں چ بیٹھا اے۔ تے دحیہ رو رو کے کہہ رہے نیں، سوہنیا، اوہ پیغام سنا جیہڑا رب نے دے کے بھیجیا۔ میرے آقا علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا کہ مینوں خدا نے رسول بنا کے بھیجیا اے، اوہی وحدہ لا شریک خدا دی توحید تے اپنی رسالت سنائی۔ دحیہ رو کے کہن لگے، سوہنیا، کلمہ تے پڑھ لواں، پر گناہ اینے کیتے، تیرے رب نے معافی نہیں دینی۔ حضور علیہ الصلوٰۃ والسلام نے ارشاد فرمایا، توں کلمہ پڑھ، میرا رب نال ایگریمنٹ اے، جیہڑا میرا ہو جائے گا، رب اوہنوں کجھ نہیں کہوے گا۔ دحیہ کلبی کلمہ پڑھ لیا، مڑ فیر روئی جا رہے۔ فرمایا، ہن کیوں رونا؟ عرض کیتی، یا رسول اللہ، اک گناہ جیہڑا یاد اے، تیرے رب نے سارے معاف کرنے، اوہ نہیں معاف کرنا۔ فرمایا، گناہ سنا۔ عرض کیتی، یا رسول اللہ، اسی قبیلے والے پتراں نوں چنگا سمجھنے آں، دھیاں نوں چنگا نہیں سمجھدے۔ بیٹی پیدا ہووے تے زندہ دفن کر دینے آں۔ میں اپنے قبیلے دا سردار آں، 70 بچیاں قبیلے دیاں اپنے ہتھیں دفن کر بیٹھا واں۔ اللہ نے قرآن چ فرمایا، وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ۔ اللہ فرماندا، قیامت نوں ایہہ بیٹیاں باپ دا گریبان پکڑ کے پچھن گیاں، ابا مینوں کیوں ماریا، میرا قصور کی سی؟ دحیہ کلبی رو رہے، میرے حضور وی رو پئے تے جبریل آ گئے، عرض کیتی، یا رسول اللہ، اللہ کہندا کہ پچھلیاں دی معافی آ تے اگوں نہ کریں۔ دحیہ فیر روئی جا رہے۔ فرمایا، ہن کیوں رونا اے؟ عرض کیتی، سوہنیا، ایہہ وی گناہ رب معاف کرے، پر اک گناہ جیہدا یاد اے، تیرے اللہ نے معافی نہیں دینی۔ فرمایا، گناہ سناؤ۔ عرض کیتی، سوہنیا، میرے گھر بچی بچے دی ولادت دا ویلا سی تے میں دور کسے تجارت دے سفر لئی کئی سال واسطے جا رہیا ملک وچ۔ اپنی بیوی نوں کہیا کہ پتر ہویا تے پال لویں، بیٹی ہوئی تے زندہ دفن کرا دیں۔ یا رسول اللہ، میں چلا گیا، کئی سال دے بعد آ کے جدوں میں دروازہ کھڑکایا تے اندروں چھوٹی جیہی بچی دی آواز آئی، کون اے؟ اک سوہنی جیہی بیٹی آ کے دروازہ کھولیا تے مینوں پچھدی، کون؟ تے میں بچی نوں پچھنا، توں کون ایں؟ دھیاں نوں پیوواں تے بڑے مان ہوندے نیں۔ تے بچی بول کے کہن لگی، تینوں نہیں پتہ، میں گھر دے مالک دی دھی ہاں۔ عرض کیتی، یا رسول اللہ، میرے لباں چوں نکل گیا، جے توں مالک دی دھی ایں تے مالک تے میں واں۔ عرض کیتی، کملی والیا، میں نہ آکھیا۔ بچی نے میریاں لتاں نوں جپھا مار لیا۔ بچی رو کے کہن لگی، وے بابا کتھے ٹر گیا سیں؟ وے بابا، میں دروازے تے کھلو کے آوازاں ماردی رہی آں۔ عرض کیتی، کملی والیا، بچی رون لگ پئی تے کہن لگی، وے بابا کتھے ٹر گیا سیں؟ میں تیریاں راہواں ویکھدی رہی آں۔ عرض کیتی، کملی والیا، میں بچی نوں دھکا ماریا، اپنی بیوی نوں پچھیا، کون اے؟ میری بیوی نے ہتھ جوڑ لئے، کہن لگی، وے دائیا مریں نہ، وے دائیا تیری بیٹی اے، اپنی ماں دی جان اے۔ عرض کیتی، سوہنیا، بیٹی ایڈی پیاری اے، میرے خون نے کھولا ماریا، دل کردا بیٹی نوں سینے نال لا لواں، پر خیال آیا لوکاں نے آکھنا اے ساڈیاں دفع کردا رہیا ایں، اپنی نوں سینے نال لا کے رکھیا ای۔ عرض کیتی، کملی والیا، میں اپنی بیوی نوں آکھیا میں اینوں دفن کر کے آواں گا۔ میری بیوی نے میرے قدم پھڑ لئے تے رو کے کہن لگی، وے دائیا مریں نہ، وے دائیا اپنی ماں دی جان اے، وے دائیا ساری عمر نوکری دیواں گی، وے دائیا مریں نہ۔ عرض کیتی، کملی والیا، ترس نہیں آیا۔ میں اپنی بیٹی نوں لے کے جنگل ول جا رہیا ہاں۔ رستے چ بیٹی میرا منہ چمدی اے، بچی نوں سینے نال لاندی اے۔ بچی کہندی اے، اوئے بابا، کتھے ٹر گیا سیں؟ میں دروازے چ کھلو کے تیریاں راہواں ویکھدی رہی ہاں۔ وے بابا، آوازاں ماردی رہی ہاں۔ عرض کیتی، کملی والیا، میں بولدا ہی نہیں۔ بچی میرا منہ چمدی اے، نالے کہندی اے، بابا، جدوں لوکاں دے پیو اپنے پتراں نال پیار کردے رہے نیں، میں تینوں بڑا یاد کردی رہی ہاں۔ عرض کردی اے، وے بابا، مینوں نانکے لے کے جائے گا، مینوں کھلونے لے کے دین لگا ایں؟ عرض کیتی، کملی والیا، میں بولدا ہی نہیں۔ جنگل جا کے میں بچی نوں دھپے بٹھا دتا۔ آپ میں بچی دی قبر پیا کھودنا۔ بچی آ کے اپنے دوپٹے نال میرا پسینہ صاف کردی اے، نالے مینوں پانی پلاندی اے۔ نوجوانو، عرض کیتی، کملی والیا، میں بچی دی قبر کھوددا رہیا۔ بچی کہندی اے، وے بابا، وے آ جا چھاویں آ جا، آ جا گھر چلیے، بڑے سالاں دا تھکیا آیا ایں۔ بابا، باقی کم کل کر لواں گے۔ نوجوانو، اج وی تجربہ کریا جے، ادھی رات ویلے باپ کم توں آوے، پتر سو جاندے نیں۔ اج وی دھیاں ادھی رات تک جاگ کے پیواں دیاں راہواں ویکھدیاں نیں۔ اج وی ابا ادھی رات ویلے دروازہ کھڑکاوے، دھیاں کہندیاں، بابا میں وی جاگنی آں۔ اج وی دھیاں اٹھ کے بوہے کھولدیاں نیں۔ عرض کیتی، کملی والیا، بچی پانی پلاندی اے، میں قبر پیا کھودنا واں۔ جیہڑے ویلے بچی دی قبر تیار ہو گئی، بچی میرے نیڑے آئی، میں بچی نوں دھکا ماریا۔ عرض کیتی، سوہنیا، بچی دیاں چیخاں نکل گئیاں۔ اوہنے نکے نکے ہتھ جوڑ لئے، رو کے کہن لگی، وے بابا، مریں نہ، میں تے تیریاں راہواں ویکھدی رہی ہاں۔ وے بابا، مریں نہ، میں تے آوازاں ماردی رہی ہاں، میں تے اڈیکاں کردی رہی ہاں۔ عرض کیتی، سوہنیا، ترس نہیں آندا؟ میں بچی تے مٹی پاندا رہیا۔ بچی روندی اے، نالے ہتھ جوڑدی اے، کہندی اے، بابا مریں نہ، جے میری شکل چنگی نہیں لگی، بابا، میں ساری عمر سامنے نہیں آواں گی۔ عرض کیتی، سوہنیا، بچی روندی اے، نالے بابا بابا کردی اے، کہندی اے، بابا مریں نہ، میں کھلونے نہیں منگدی۔ بابا، نانکے وی لے کے نہ جا، ساری عمر سامنے نہیں آواں گی، تیری صورت ویکھ کے زندگی گزار دیواں گی۔ عرض کیتی، کملی والیا، مٹی پاندا رہیا، بچی روندی نالے بابا بابا کردی اے۔ سوہنیا، میریاں راتاں دی نیندر مک گئی آ۔ اج وی رات نوں لیٹاں ہوئے اوہدیاں بابا بابا دیاں آوازاں آندیاں نیں۔ سوہنیا، میں مٹی پاندا رہیا، بچی نے ویکھیا باپ نوں ترس نہیں آیا۔ بچی نے میرے ول ویکھ کے کہن لگی، وے بابا، میں تیری بیٹی آں، میں نہیں کہندی مریں نہ، بابا مار کے جائیں، پر جاندی واری دس جاؤ میرا قصور کی اے۔ عرض کیتی، کملی والیا، ترس نہیں آندا؟ میں مٹی پاندا رہیا، جیہڑے ویلے بچی دفن ہون دے نیڑے آئی، بچی نے آسمان ول ویکھیا تے رو کے کہن لگی، ربا، اینوں تے ترس نہیں آندا، پر میں سنیا تیرا اک نبی آنا اے، جنہے آ کے دھیاں نوں سینے نال لاؤنا اے۔ بچی کہن لگی، وے آؤن والیا، وے ذرا جلدی آ جا، دھیاں مر چلیاں نیں۔ عرض کیتی، کملی والیا، او بچی دفن ہو گئی۔ راوی لکھدا، میرے نبی نہ روئے، میرے نبی دی داڑھی گلی ہو گئی۔ مسجد نبی دیاں دیواراں پئیاں روندیاں نیں، صحابہ دیاں چیخاں نکل گئیاں۔ صحابہ نے فرمایا، دائیا، چپ کر جا، کیوں پیا نبی نوں روانا ایں؟ میرے آقا نے فرمایا، دائیا، اک واری فیر اس بیٹی دی گل سناؤ، جیہڑی محمد دیاں اڈیکاں کردی ٹر گئی۔ حضرت دحیہ کلبی دوسری واری سنایا، میرے آقا فرمایا، مینوں اک واری فیر سناؤ۔ تن واری گل سن کے میرے آقا روئے۔ حضور نے فرمایا، دھیاں نال پیار نہ کرن والیو، یاد رکھیو کملی والے دا فرمان، فرمایا، جنہوں رب دو یا تن بیٹیاں دے، میری سنت سمجھ کے بیٹی نال پیار کر کے اوہنوں جوان کر، اوہدی شادی کر، اپنے گھر چنگا ویلا گزارے، مندا گزارے۔ فرمایا، میری سنت سمجھ کے دھی نال پیار کر، قیامت نوں جنت وچ محمد دے اینا نیڑے ہوویں گا جنا شہادت دی انگلی تے نال دی انگلی ہوندی ہے۔ میرے آقا علیہ السلام نے دھیاں نوں اونج جنت the ticket بنا دتا۔ اس واسطے صوفی لوگ فرماندے نا کہ جس ویلے تشریف لے آیا او کل عالم دا والی، دھیاں نوں وی عزتاں ملیاں، بھر گئے کاسے خالی۔ اے میرے نبی دی رحمت دا فیض ہے، سرکار دو عالم دی بیٹی دا فیض ہے۔ جدوں لوگ دھیاں نوں دفن کردے سن، میرے نبی دی بیٹی آندی، میرا نبی اٹھ کے کھڑا ہو جاندا۔ تے دسیا دھیاں دا پیار کی ہے۔ اللہ تعالیٰ دی بارگاہ چ آخر تے دعا ہے، اللہ میری تہاڈی حاضری قبول فرمائے۔ بانیانِ محفل۔